اللہ تعالیٰ دی حمد و ثنا درود لا محدود نبی مکرم شفیع معظم آقا نامدار مدنی تاجدار احمد مختار محبوب رب پروردگار احمد مجتبی حضرت محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی بارگاہ بے کس پناہ دے اندر پیش کرنے تو بعد نہایت ہی واجب الاحترام بزرگوں دوستوں، ماہ محرم الحرام دا دوسرا جمعۃ المبارک ہے، جس دے اندر تسی تے میں جمعۃ المبارک دی نماز ادا کرن واسطے مسجد دے اندر حاضر ہو گئے ہاں۔ دعا کرنا اللہ تعالی ساڈا تمام دا مل بیٹھنا، مسجد دے اندر آنا جانا اللہ سونا اپنی بارگاہ دے اندر شرف قبول فرمائے، قبول فرما کے دنیا دے اندر خیر و برکت دا اور آخرت دے اندر ذریعہ نجات بنائے۔ عزیزان محترم، اللہ رب العالمین دے بابرکت لا ریب کلام دے وچوں ایک آیت مبارکہ پڑھنے دا شرف حاصل کیتا ہے۔ اللہ کریم نے قرآن کریم اندر ارشاد فرمایا، وَلَا تَقُولُوا لِمَن يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بَلْ أَحْيَاءٌ وَلَٰكِن لَّا تَشْعُرُونَ۔ رب کائنات نے ارشاد فرمایا، اور جڑے اللہ دے رستے دے اندر قتل ہو جاندے نے انہاں نو مردہ نہ کہو۔ دین مصطفیٰ دی خاطر، عزت مصطفیٰ دی خاطر، تحفظ ناموس رسالت دی خاطر جہاد کردیاں اپنے پاک وطن دی خاطر، اپنی عزت دی خاطر راہ خدا دے اندر جڑے شہید ہو جاندے نے، اللہ کریم نے فرمایا انہاں نو مردہ نہ کہو، بل احیاء، بلکہ وہ زندہ نے، وَلَٰكِن لَّا تَشْعُرُونَ، تواڈے کول شعور نہیں کہ تسی انہاں دی زندگی نو سمجھ سکو۔ ایک مقام تے اللہ رب العالمین نے فرمایا، وَلَا تَحْسَبَنَّ الَّذِينَ قُتِلُوا فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتًا، جڑے اللہ دے رستے دے اندر شہید ہو جاندے نے انہاں نو مردہ کہنا تے دور دی بات ہے، مردہ غمان بھی نہ کرنا۔ انہاں دے بارے اپنے ذہنوں، دل و دماغ، ذہن اندر، فہم و ادراک کے اندر یہ سوچ بھی نہیں لے کے آنی کہ وہ مردہ نے۔ بل احیاء عند ربہم یرزقون، اللہ فرماندا ہے بلکہ وہ زندہ نے اور اپنے رب دے کولو رزق بھی پاؤندے نے۔ راہ خدا دے اندر جڑا شہید ہو جائے اللہ نے انہوں بڑا مقام عطا فرمایا ہے۔
انہوں ایسی اعلیٰ قسم دی زندگی اللہ رب العالمین نے عطا فرمائی ہے کہ جڑے زندہ لوگ نے انہوں نے پیا آندا ہے کہ تانوں شعور نہیں کہ تسی انہاں دی زندگی دے بارے سوچ سکو۔ معلوم ہوندا ہے انہاں لفظاں تو کہ اللہ رب العالمین نے جیڑی زندگی شہیداں نو عطا فرمائی ہے اے ساڈی زندگی نالوں او اعلیٰ قسم دی زندگی ہے۔ ساڈی سوچ سمجھ فہم و ادراک بھی اس مقام تک نہیں جا سکدا جنی اعلیٰ اللہ نے شہیداں نو زندگی عطا فرما دیتی۔ عزیزان گرامی، اللہ نے شہیداں نو بڑی اعلیٰ قسم دی زندگی عطا فرمائی ہے، شہیداں نو بڑا اعلیٰ مقام عطا فرمایا ہے۔ دروازہ شہیداں نو بڑا اعلیٰ مقام عطا فرمایا ہے۔ ایسی زندگی اللہ نے شہیداں نو عطا فرمائی ہے کہ زندہ لوکاں نو بیان ہے کہ تانوں شعور نہیں، تسی اس زندگی دے بارے سوچ بھی نہیں سکتے۔ عزیزان گرامی، شہادت دا رتبہ بیان کریے تے ایک الگ موضوع ہے۔ اللہ کریم نے انہوں نے بڑی اعلیٰ قسم دی زندگی عطا فرمائی۔ محرم الحرام دے مہینے دے اندر حضرت امام عالی مقام، حضرت امام عرش مقام، حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ نے میدان کربلا دے اندر اور آپ دے رفقا نے جامع شہادت نوش فرمائی ہے۔ تے امام عالی مقام دی شہادت تے آپ دی ولادت دے ویلے ہی مشہور ہو گئی سی۔ جدو آپ پیدا ہوئے نے اس وقت ہی یہ مشہور ہو گیا سی کہ حضرت امام عالی مقام حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ شہید ہون گے۔ حدیثاں گواہ نے اللہ دے پیارے حبیب صلی اللہ تعالی علیہ وسلم دے پیارے یہ بیٹے امام عالی مقام حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ دی جدو ولادت با سعادت ہوئی، مشکات شریف دی حدیث پاک حضرت ام الفضل بیان کر دیا نے، حضور دی پیاری چاچی محترمہ حضرت ام الفضل بیان کر دیا نے کہ حضرت امام عالی مقام حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ دی ولادت با سعادت ہوئی۔ امام پاک دی ولادت دے ویلے میں حضرت سیدہ طیبہ طاہرہ سیدہ فاطمۃ الزہرا سلام اللہ علیہا دے کول موجود ہاں تے کی ویکھیا نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم مبارک دین واسطے اپنی پیاری بیٹی دے کول جلوہ فرما ہوئے۔ جدو امام پاک پیدا ہوئے مبارک دین واسطے حضور آئے، میرے پیارے مصطفیٰ نے حضرت امام عالی مقام حضرت امام حسین نو اپنی گود اندر اٹھایا، گود اندر اٹھا کے میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے امام عالی مقام حضرت امام حسین دے کناں دے اندر آذان فرمائی، نال فرمایا حسین اللہ اکبر، حسین اکھاں کھولو اللہ ساریاں تو بڑا ہے۔ حضرت امام عالی مقام حضرت امام حسین نے اپنیاں ننیاں نظراں دے نال اشارہ کر کے فرمایا میرے پیارے نانا جان مینوں پتہ ہے اللہ ساریاں تو بڑا ہے، مینوں پتہ ہے اللہ ساریاں تو بڑا ہے۔
پھر میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم حضرت امام عالی مقام حضرت امام حسین نو لے کے کھڑے ہوئے نے. حضرت جبریل امین رضی اللہ تعالی عنہ سرخ مٹی لے کے امام الانبیاء علیہ السلام دی بارگاہ چ حاضر خدمت ہو گئے. آ کے عرض کیتی ودوہا دے مکھڑے والیا واللیل دیاں زلفاں والیا سونیا مدینے دیا تاجدارا، اے تیرے حسین نے کربلا دی زمین تے شہید ہو جانا ہے، تیری امت نے انہوں شہید کر دینا ہے، تے اس دی شہادت گاہ دی مٹی میں لے کے آیا. شہادت گاہ دی مٹی لے کے آیا ماں. میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے سنیا تے سرکار دی اکھاں مبارکاں دے وچوں آنسو جاری ہو گئے. پہلی روایت آپ دی ولادت دے ویلے ہی آپ دی شہادت دی خبر مشہور ہو گئی سی. دوسری روایت میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی بارگاہ دے اندر بارش برسان والا فرشتہ ہے نا جڑا اللہ دی بارگاہ چ عرض کر دے یا اللہ مینو اجازت عطا فرما میں تیرے محبوب دی بارگاہ چ حاضری دیاں. اللہ پاک نے اجازت دیتی. بارش برسان والا فرشتہ حضور دی بارگاہ چ مسجد نبوی شریف چ بیٹھا ہے تے سرکار بھی بیٹھے نے تے دوڑے دوڑے حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ آئے تے نبی پاک دی گود وچ بیٹھ گئے. نبی پاک علیہ السلام نے پیار کیتا، امام حسین دا چہرہ چومیا تے جدو مصطفیٰ دا امام حسین نال پیار اس بارش برسان والے فرشتے نے ویکھیا، عرض کیتی سونیا مدینے دیا تاجدارا تسی حسین نال کنا پیار کر دے ہو؟ میرے نبی پاک نے فرمایا میں حسین نال بڑا ہی پیار کرنا وا. فرشتہ عرض کر دے یا رسول اللہ اینو تے تواڈے امتی جڑے نے او کربلا دی زمین تے شہید کر دین گے، اگر اجازت عطا فرماؤ تو میں حسین دی مقتل گاہ دی مٹی نہ تانوں لیا کے دیاں. سرکار حکم دیتا، او فرشتہ گیا میدان کربلا دی مٹی اٹھا کے لیا کے سرکار دی بارگاہ دے اندر پیش کیتی. میرے نبی پاک علیہ السلام دے کول حضرت ام سلمہ بیٹھیاں ہوئیاں نے، سرکار نے انہاں دی جھولی چ پا چھڈیا اس مٹی نو تے نال فرمایا ام سلمہ اینو سنبھال کے رکھ لیا جے، جدو اے مٹی خون دی شکل اختیار کر جائے گی سمجھ جانا میرا حسین کربلا دے اندر شہید ہو گیا ہے. یہ دوسری روایت کہ آپ دا بچپنے تے آپ دی شہادت دی خبر مشہور ہو گئی. میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام ایک دن حضرت سیدہ فاطمہ الزہرا دے ویڑے گئے، حضرت امام حسن و حسین کھیل دینے پہ تے جدو ویکھیا ساڈا نانا آ گیا ہے، امام حسن بھی دوڑے امام حسین بھی دوڑے. میرے نبی پاک علیہ السلام نے کلاوہ کھلاریا، دوویں شہزادیاں نو گود اندر اٹھایا. میرے نبی پاک علیہ السلام دوواں دے نال پیار پہ کر دینے، حضرت امام حسن دا متھا چم دینے، امام حسین دا گلا چم دینے. میرے نبی دی پیاری بیٹی حضرت سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہا عرض کر دیا نے بابا پیار کرن دا انداز بڑا نرالا ہے، ایک دا متھا چم دیو ایک دا گلا چم دیو، سمجھ نہیں آئی. میرے پیارے مصطفیٰ نے فرمایا امام حسن دا مینوں متھا بڑا پیارا لگدا ہے، انہیں تاج سخاوت کر کے میرے دین اسلام دا پرچم بلند کرنا ہے. حسین دا گلا بڑا پیارا لگدا ہے، انہیں اپنا گلا کٹوا کے میرے دین اسلام دا پرچم بلند کرنا ہے. چھوٹی جی عمرے بچپن دی عمرے تے شہادت مشہور ہو گئی تے حضرت سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہا نو پتہ چلیا اے میرے بیٹے دین مصطفیٰ دی سر بلندی واسطے قربانیاں دین گے. رات نو کی کر دیاں نے اپنے رب دی بارگاہ دے اندر عبادت کر دیاں نے اور رب نو رو رو کے مناؤندیاں نے.
مناندیاں کی نے؟ ایک دن نبی پاک علیہ السلام رات دا ٹائم ہے، خیال آیا میں اس ماں دا تے پتہ کراں جدے پترا نے کربلا چ امتحان دینے نے، رات نو کی کر دیئے، سو جان دیئے یا جاگ دیئے؟ میرے نبی پاک علیہ السلام اٹھے، خرامہ فاطمہ زہرا دے دروازے تے گئے، دروازے تو چانک کے ویکھیا حضرت سیدہ فاطمہ زہرا رو رہیاں نے، بچیاں دا جھولا جھلا رہیاں نے، نوری ویلے نوری بچیاں نو دودھ پلا رہیاں نے، رب دی بارگاہ چ دعاواں کر رہیاں نے، یا اللہ میرے بیٹیاں دا کربلا دے میدان اندر امتحان لینا ہی، یا اللہ میں ماں ہو کے دعا کرنی ہاں، یا اللہ میرے پترانو کامیابی عطا فرما دیں، میرے پترانو کامیابی عطا فرما دی۔ حضور بوا کھڑکایا، پوچھیا فاطمہ کی کر رہی ہیں؟ ابا جی تسی آپ ہی تے کہندے ہو تیرے بیٹیاں نے کربلا دے امتحان دینے نے، رب نے امتحان لینے نے، میں تے رب نو رو رو کے منانی ہاں، یا اللہ میرے پتراں نو کامیابی عطا فرما دیں۔ اے نہیں کسے روایت چ تسی پڑھو گے اے آکھیا ہوئے فاطمہ زہرا نے یا مولا علی نے یا نبی پاک نے یا اللہ اے مصیبت ساڑھے پتراں تو ٹال دے، نہیں بلکہ حدیثاں چو پڑھو گے نبی پاک علیہ السلام بھی کامیابی دی دعا کر دینے، مولا علی بھی کامیابی دی دعا کر دینے، فاطمہ زہرا بھی کامیابی دی دعا کر دیا نے۔ میرے مصطفیٰ نے فرمایا نہیں فاطمہ تو ایویں زاری نہ کریا کر، یہ تیرے بچے عام نہیں، تیرے لال عام نہیں، انہاں دا بڑا اعلیٰ مقام ہے، تے جڑا انہاں دی محبت وچ رہے گا، جڑا انہاں دی محبت چ زندگی گزارے گا، پھر جنوں انہاں دی محبت دے اندر موت آئے گی، میرے مصطفیٰ نے فرمایا اللہ تے انہوں بھی کامیاب بنا دے گا۔ حدیث پاک ہے نا، حضور نے فرمایا جڑا میرے آل دی محبت وچ رہے گا پھر محبت آل وچ موت آئے گی، آل دی محبت وچ مرے گا، ماتا مومنہ، حضور فرمایا انہوں مومن دی موت آئے گی۔ ایک حدیث پاک اندر فرمایا ماتا مغفورا، او بخشیا ہویا ہوئے گا، او بخشیا ہویا ہوئے گا، تے جڑا بغض رکھ دا جائے تے بغض رکھے اہل بیت طہار دے نال تے انہوں موت آئے گی، تے حضور فرمایا ماتا کافرہ او کافر دی موت مرے گا۔ فرمایا انہاں دے واسطے زاری نہ کریا کر، انہاں دا بڑا اعلیٰ مقام ہے۔ تو شہادت دی خبر ہے جڑی بچپن وچ مشہور ہو گئی، جنگ صفین دا جدو واقعہ پیش آیا، حضرت مولا علی شیر خدا اپنے چند ساتھیاں دے نال میدان کربلا چو پہ گزر دینے، میدان کربلا چو گزر رہنے، تے چلدے چلدے اچانک کربلا دے میدان اندر حضرت مولا علی ٹھہر گئے۔ آپ نے پوچھیا ساتھیو دسو اے کیڑا مقام ہے؟ غلامہ نے عرض کی تھی حضور انہوں کربلا آندے نے۔ حضرت مولا علی نے جدو سنیا تے آپ اسے ویلے اسے مقام دے اتے بیٹھ گئے، زارو قطار روئے، اینا روئے کہ آپ دے آنسواں دے نال کربلا دی زمین تار ہو گئی۔ غلامہ نے پوچھیا حضور رون دی وجہ کی یہ؟ حضرت مولا علی کہندے نے ایک دن میں حضور دی بارگاہ دے اندر پہنچیا، سرکار دی بارگاہ دے اندر جدو میں آیا نبی پاک علیہ السلام بھی روندے سے پن، زارو قطار روندے سن پہ، تے میں سرکار نو رون دی وجہ پوچھی، نبی پاک نے فرمایا علی ہونے جبریل میرے کو لائے نے، اے دس کے گئے نے سونیا تیرا حسین کربلا دے میدان اندر نہر فرات دے قریب شہید ہو جائے گا، تے میں او دی شہادت دی خبر سن کے پیارو نامہ مصطفیٰ نے او دی شہادت دی خبر دیتی ہے۔ حضرت مولا علی کربلا دے میدان اندر بیٹھ کے روندے نے پہ تے نہ رو کے ایک مقام والی اشارہ کر کے فرمایا ایتھے شہیداں دے اونٹ بننے جان گے، ایک مقام والی اشارہ کر کے فرمایا ایتھے شہیداں دے اونٹاں دے کچاوے رکھے جان گے، ایک مقام والی اشارہ کر کے فرمایا ایتھے شہیداں دے خون بہائے جان گے، ایک مقام والی اشارہ کر کے فرمایا ایتھے شہیداں دے لاشیں لٹائے جان گے۔ اے حضرت مولا علی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ جنگ صفین دے موقع تے کربلا وچوں گزر دینے پہ، اجے امام پاک شہید نہیں ہوئے تے آپ دی شہادت دی خبر ہے نا جڑی او پہلے ہی مشہور ہو چکی ہے، آپ دی شہادت دی خبر پہلے ہی مشہور ہو چکی ہے۔ عزیزان گرامی میرے نبی پاک علیہ السلام دی بارگاہ دے اندر شہادت دیاں خبراں آ رہی نے۔ عزیزان گرامی توجہ فرمانا، ایتھے آ کے کچھ لوگ کہندے نے جدو شہادت دی خبر آ گئی سی
نبی مشکل کشا ہوندے، مولا علی مشکل کشا ہوندے تے اپنے بچیاں نو بچا نہ لیندے۔ میں عرض کرنا وا کہ حضرت امام عالی مقام دی شہادت دی خبر تے آ چکی ہے۔ جدو شہادت دی خبر مصطفیٰ نو مل گئی، مولا علی نو پتہ چل گیا تے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے پھر رب دی بارگاہ چ دعا کیوں نہیں کیتی، یا اللہ اے مصیبت میرے بچیاں تو ٹال دے؟ مولا علی نے دعا کیوں نہیں کیتی، فاطمہ زہرا نے دعا کیوں نہیں کیتی؟ بلکہ دعا کردے نے کہ یا اللہ انہاں نو کامیابیاں عطا فرما۔ اور امتحان وچوں اوہی ماپے اپنی اولاد نو اٹھاندے نے جنہاں دے پتر نالائق ہون، انہوں نے پتا ہوئے انہوں نے امتحان دے کے بھی فیل ہی ہونا ہے تے چل چک کے تے انہوں نے اور کمے لائیے، وہی اپنے پتران اٹھاندے نے۔ اور جنہ دے پتر محنتی تے کامیاب تے ذہین ہوندے نے وہ کہندے نے دے پتر امتحان، تیری فیس اسی دیاں گے، تینوں ٹیوشن اسی پڑھاواں گے، تیری اکیڈمی رکھواواں گے، پتر دے امتحان۔ جدو امتحان دیویں گا تے اگلی کلاس وچ ہوئے گا نا۔ اور جنہ دے پتر نالائق ہوندے نے وہی پتراں نو اٹھاندے نے امتحان چوں، جنہ دے پتر نالائق نہیں ذہین ہوندے نے وہ کہندے نے دے پتر تیرے پیچھے ساڈیاں دعاواں نے۔ تے اے امام حسنین کریمین طیبین طاہرین واسطے دعاواں کامیابی دیاں ہوندیاں نے پئیاں، کامیابی دیاں۔ اے تے مثال وہ بن گئی نا کہ کوئی دریا وچ ڈبدا پیا ہوئے تے کنارے تے بیٹھا دے کول کشتی بھی ہے، سارا سامان بھی ہے، تے او نو مدد واسطے پکارے تے وہ مدد ہی نہ کرے۔ جے وہ مدد کرے تے بچا سکدا ہے، تے جے وہ کرے ہی نہ، وہ آکھے کہ نہیں تر کے ہی لنگنا ہے، میں تیرے واسطے دعا کرنا تر کے ہی لنگنا ہے۔ میرے پیارے مصطفیٰ مولا علی شیر خدا بچا سکتے سن، لیکن نہ دعا کیتی ہے بچان دی، نہ بچان دی کوشش کیتی ہے، بلکہ دعا کیتی ہے کہ یا اللہ کامیابی عطا فرما۔ حسین نو جدو امتحان پاس ہوئے گا تے اللہ درجہ بھی اعلی عطا فرمائے گا، درجہ بھی اعلی عطا فرمائے گا۔ تو